امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانہ ہے، ایک بندے نے طلاق اٹھائیے کہ جس ویلے میری بیٹی جوان تھی، شادی دے ٹائم میں بیٹی نوں ساری دنیا دا مال تے پیسہ دے خزانہ دیونے جہیز وچ، تے جے کر شادی دے ٹائم میں بیٹی نوں ساری دنیا دا مال تے خزانہ جہیز وچ نہ دتا تے میری بیوی نوں طلاق گل تو کر بیٹھے انسان جو یا زبان وچوں اے لفظ نکل گئے، بیٹیاں دے جوان ہون دے اندر ڈھل بھی نہیں لگدی، بیٹی جوان ہوئی رشتے منگانا لین رشتہ طے ہو گیا ہے، تے جس ویلے شادی دا ٹائم آیا ہے بیٹی نو رخصت کریں دے ویلے ابا پریشان تھی بیٹھے، میں تا غریب تے مسکین بننا ساری دنیا دا مال تے خزانہ دے پیسہ اپنی بیٹی نو جہیز دے اندر نہ دے سکدا، جے بیٹی نو ساری دنیا نہ مال تے خزانہ نہ دتا جہیز وچ تے بیوی نو طلاق ہو ونجنی ہے۔ ساری شرح کی سمجھ آئی پئی ہے۔ بیٹی دا گھر آباد تھیندا ہے تے اپنی گھر اجڑدا ہے، گھر والی نو طلاق ہوندی ہے، اور کہ کیتا ونجے مسئلہ پوچھا گیا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو عالم عالم ہوندے، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا کہ آکھے بندے نے آکھے بیٹی جوان ہوئی ساری دنیا دا مال تے خزانہ دے سنجہید وچ نہ دتا تے میری بیوی نو طلاق، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا بندے نو کو پریشان نہیں تھی بنا، بچی نو شادی دے ٹائم گھروں ٹرے دے ویلے جہیز وچ اللہ دا قرآن چ دے سمجھے پوری دنیا دا خزانہ دے چھوڑے، قرآن ہے۔